غریبات یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول اللہ، بڑی حسرت ہے دیکھن دی، بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ہے دیکھن دی، بڑا چاہے زیارت دا، بڑی حسرت ہے دیکھن دی، بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، اور تڑپ دے جو ویکھن لئی انہاں دے وی کرم ہووے، تڑپ دے جو ویکھن لئی انہاں دے وی کرم ہووے، تڑپ دے جو ویکھن لئی انہاں دے وی کرم ہووے، میں عاجز نوں وسد سونا دوبارہ یا رسول اللہ، میں عاجز نوں وسد سونا دوبارہ یا رسول اللہ، اور میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، ملے حسنے ندا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنے ندا صدقہ کنارہ یا رسول اللہ، ایسے اگلا بھی آپ میں پیش کر رہے ہیں کہ میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈوب جاوے، ملے حسن
حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ غریباں پہ یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی